تسكنه وارزقه وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد صل على محمد وعلى محمد واجل فرجا قائم آل محمد اللهم صل على محمد وعلى محمد يا ابن زهرا بحق زهرا ادركني في سبيل الله يا ابن زهرا بحق زهرا ادركني في سبيل الله يا ابن زهرا بحق زهرا ادركني في سبيل الله مددي اللهم صل على محمد وعلى محمد باواز بلند صلوات نعرہ تکبیر یہ میں نے کافی مجمع اپنے آپ کو تھوڑا نہ سمجھو ہر ممبر تے آدھا انہیں جنہ رزق کھان دے ہو انہیں نامی بلند آواز نال چاہو نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت پھر بھی نعرہ رسالت نعرہ حیدری پھر بھی نعرہ حیدری باواز بلند صلوات اجازت ہے کہ بھلا میں اپنے سے نوکری شروع کراں ایک ایسی صلوات پڑھو جی میں گھرانہ لائی کے صلوات ہے سب تو پہلے دعا ہے مالک بانیان دی پھڑی بچھائی خرچ خرجات نظر نیاز مالک اپنی بارگاہ شرف قبولیت عطا فرماوے تسیں جتنے بھی اس پاک ذکر چل کے آئے ہو مالک قدم قدم تے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے اور اس نازک دور دے اندر مالک تو انو کسے دا محتاج نہ کرے سونی سلوات پڑھو تے میں اپنے اس دن نوکری پیش کرا اپنی نوکری دا آغاز میں آقا دو جہاں دی عظمت تو کرنا چاہنا آغا صاحب بری عظمت رسول پڑھ دے پہن تا میرا دل چاہنے انہا نصر اچ پڑھے میں تو کو نعت سناونا چاہنا سارے پاکستان دے بہت مشہور نعت خان اہل سنت جماعت دے حاکم علی حاکم صاحب انہوں نے دو بھراواں دا ذکر اکی نعت وچ کیتے کیڑے سردار تے کیڑے بھرا ایک محمد مصطفیٰ ایک علی مرتضیٰ انہاں نعت لکھے میں جناب دے سامنے پیش کرنا چاہنا باواز بلند صلوات پڑھ سو پھر بھی باواز بلند صلوات پڑھ سو اذان اذان بارے دیگر بلند تر صلوات صلی علی محمد و آل محمد اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد
اللهم صل على محمد وعلى محمد. اللهم صل على محمد. بابا زي بلند صلوات دو عالم دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے. مالک تواری زندگی دراز فرماوے, مالک تواری زندگی دراز فرماوے. اے دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے, حکومت حکمرانی نبی کو لے علی کو لے. تواریاں زندگی آمان, مالک تواری زندگی دراز فرماوے. اے دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے صلوات. مالک تواری زندگی دراز سنماوے. شیر پڑھنا چاہنا, قبر توں لے کے پل تائیں بڑا یوکھا رستہ ہے. توجہ, قبر توں لے کے پل تائیں بڑا یوکھا رستہ ہے, تے اس رستے دیا سانی نبی کو لے علی کو لے. تواریاں زندگی آمن. یا علی یا علی یا علی, مالک تواری زندگی دراز فرماوے. اے میرا لال, مالک تواریاں زندگی دراز فرماوے, تواری بچیاں دی خیر ہوئے اللہ باوے. شیر پڑھنا چاہنا, اے دوہیں بھیرا حافظ صاحب جو چاہن کر سکتے ہیں. مالک تواری زندگی دراز فرماوے. شیر پڑھنا چاہنا, اینا دی مر زیاں تے ہی امام مل دے قرآن مل دے. تواریاں زندگی آمن, مالک تواری زندگی دراز فرماوے. اینا دی مر زیاں تے ہی امام مل دے قرآن مل دے, ایمان تے نگے بانی نبی کو لے علی کو لے. اے دو عالم یا علی یا علی. کائنات دی قیمت دا شیر جناب دیا جھولے پاونا چاہنا. اے حاکم صاحب نے لکھے, مالک اندی کلام وچ زبان نے زیادہ تاثیر عطا فرماوے. شیر انہاں لکھے ہاں ٹھر گئے. شیر دے توجہ کرے سو, یزیدی حشر وچ پانی جدوں منگ سے تے رب کہنا. توجہ نیاز حسین توجہ کرے سو, یزیدی حشر وچ پانی جدوں منگ سے تے رب کہنا, اوے جاؤ پینے لئی پانی نبی کو لے علی کو لے. تواریاں زندگی آمن, مالک تواریاں زندگی اندر آس فرماوے. مالک تواری زندگی در میں بسم اللہ کراں. یزیدی حشر وچ پانی جدوں منگ سے تے رب کہنا, اوے جاؤ پینے لئی پانی نبی کو لے علی کو لے. اے دو عالم دی سلطانی نبی کو لے علی کو لے. صلوات بابا سے بلند پڑھ سو. پریشان دنے میں تھی گئے, اجازت ہوئے تو ایک قصیدہ پڑھ چھوڑوں.
कसीदा उंदी जुबानी सुनावना चाहना जेंदे लब बगैर वही दे हरकत नहीं कर दे। नबियां दा सरदार पहला और आखरी हज करके मैदाने खुम ते आ पहुंचे, अल्लाह दी तरफ आर्डर होया मेरा प्यारा महबूब आज ऐलान कर। सरकारे दो आलम ने अपने भिरा दा हथ नप के मैदाने खुम दे अंदर जरा ऐलान किते, वो कसीदा पढ़ना चाहना बावाज़े बुलंद सलवात पढ़ सो। ये पहले अर्ज कर गया, मैं उन्दी जुबानी सुनावना चाहना जेंदे लब बगैर वही दे हरकत नहीं कर दे। डसाया अब्बास भाई, डसाया हे अल्लाह दसे मुस्तफा अली नहीं ते कुछ भी नहीं। तुम्हारिया जिंदगी में मालिक तुम्हारिया जिंदगी अंदर आसमावे याली याली डसाया हे अल्लाह दसे मुस्तफा अली नहीं ते कुछ भी नहीं। डसाया हे अल्लाह दसे मुस्तफा अली नहीं ते कुछ भी नहीं। ओ सुन्नत नबी ते चलन वाले आ अली नहीं ते कुछ भी नहीं। वारियां जिंदगी में मालिक तो सारे मिल के बोलो, अली मौला अली मौला हैदरी। मालिक तुम्हारी जिंदगी अंदर आज फरमावे दुनिया ते रह के बड़ी मेहनत करें दे कित वास्ते, हज ते वन्या वन के काबे दा तवाफ करा, वन के हजरे अस्वत को बोसा देवा, ठीक है मेरा वीर लगा वन, लेकिन एक गाल मैं ना चीज दी सुन के वन, जिथा तू वन की ते मेहनत करें दे, जेड़े घर दे वन के तू चक्कर कटें दे। तुआड़ियां जिंदगी में मालिक तुम्हारी जिंदगी दराज सुनावे, जिथा तू वन की ते मेहनत करें दे, जेड़े घर दे वन के तू चक्कर कटें दे, इथा ता चुमन को तू बिदअत सड़ें दे, उथा एक पत्थर को तू वल वल चुमे दे। तुम्हारी जिंदगी होवे मालिक तुम्हारी जिंदगी दराज सुनावे, इथा ता चुमन को तू बिदअत सड़ें दे, उथा एक पत्थर को तू वल वल चुमे दे, उसे हजरे असवत दीती है सदा अली नहीं ते कुछ भी नहीं। तुम्हारी जिंदगी होवे मालिक तुम्हारी जिंदगी दराज सुनावे, बावाज़े बुलंद सलवात पढ़ सोचा। पूरे पांच मिनट में अजान के इंतजार खड़ा रहे, वो पांच मिनट मेरे काम में कट गए। मालिक तुम्हारी जिंदगी अंदर आसमावे, सरकारे दो आलम ने अपने भिरा दा हाथ नप के उत्थां जेड़ा ऐलान कीते, नियाज़ हुसैन तवज्जो करे सो, ए दीने मुबीदा मुकम्मल आईने, ए हक सच दे घर दा अली मकीए। तुहारी जिंदगी होवे तुहारी जिंदगी होवे, ए दीने मुबीदा मुकम्मल आईने, ए हक सच दे घर दा अली ही मकी है, सुनो सार तौहीद दा ए यकीने, मेरे बाद है दर मेरा जानशीए, बड़ा सख्त आडर दिता किबरिया अली नहीं ते कुछ भी नहीं। तुम्हारिया जिंदगी में मालिक तुम्हारी जिंदगी बोल सारे मिल के बोलो, हक अली हक हैदरी। तुम्हारिया जिंदगी में मैं को इज्जत रसूल दी का समय नाराज ना हुआ है, बंदे अली को समझे ही नहीं, भावे अपने हैं
یا غیرن، بڑا اپنے آپ کو تہجد گزار، نمازی، روزے دار، حاجی صدواں والا، بھائی مسم نیاز حسین توجہ کرے سو، صدواں والا، میں پھر آخدا پیا بندے علی کو سمجھے نہیں، آ تا کو شیر سناونا چاہنا، تو سمجھا نی میں مار فتدہ جواز علی کبری ایدا پوشیدہ او راز، تواریاں زندگی ہوں میں مالک تواری زندگی دی راز سناوے، تو سمجھا نی میں مار فتدہ جواز علی کبری ایدا پوشیدہ او راز، نہ تقویٰ ہے تیرا نہ کوئی نیاز، نہ روزہ نہ حج نہ ہی تیری نماز، نہ دی رات سر بھام سجدے تو چاہ علی نہیں تے کچھ بھی نہیں، تواریاں زندگیاں میں مالک تواریاں زندگی دراز فرماوے، مالک تواری زندگی دراز فرماوے، باواز بلند صلوات پڑھسو، ایویں نہیں بلند تر صلوات پڑھسو، معراج نے حلفن یہ کہا سب سے الگ ہے، پریشان تو نہیں ٹھیک ہے، معراج نے حلفن یہ کہا سب سے الگ ہے، معراج نے حلفن یہ کہا سب سے الگ ہے، صلوات بار بار جو آخدا پیاں، معراج نے حلفن یہ کہا، حافظ صاحب سب سے الگ ہے، او کیڑی شے الگ ہے، نیاز حسین فرد ساری نے پورا توجہ کرے سو، معراج نے حلفن یہ کہا سب سے الگ ہے، معراج نے حلفن یہ کہا سب سے الگ ہے، معراج نے حلفن یہ کہا سب سے الگ ہے، کربل کی زواری کا مزہ سب سے الگ ہے، زندگی آمن مالک تواری زندگی دراز سناوے، کربل کی زواری کا مزہ سب سے الگ ہے، کربل کی زواری کا مزہ سب سے الگ ہے، سلوات تواری زندگی آمن، دنیا تے رہ کے بڑے بڑے ڈاکٹر حکیم طبیبہ نال واسطہ پوندے پوندے نا، لیکن میں شیر وچ دسنا چاہنا جتھو مکمل شفا مل دیئے، نیاز حسین شیر توجہ کرے سو، معراج نے حلفن یہ کہا سب سے الگ ہے، دنیا میں تو طب خانے بہت دیکھے ہیں لیکن، دنیا میں تو طب خانے بہت دیکھے ہیں لیکن، کربل تیری مٹی میں شفا سب سے الگ ہے، واریاں زندگیاں میں، کربل تیری مٹی میں شفا سب سے الگ ہے، صلوات جرا ہون شیر پڑھدا پیا، کائنات خرچ کرو ول وی شیر وزنیے، بشارت توجہ کرے سو تا، مالک تواریاں زندگیاں اندر سنماوے، معراج نے حلفن یہ کہا سب سے الگ ہے، ویسے تو ہیں حسنین مجھے جان سے پیارے، توجہ نیاز حسین خاص طور پہ اگلے انڈے عباس بھائی، مالک تواری زندگی دراز سنماوے، ویسے تو ہیں حسنین مجھے جان سے پیارے، زہرا نے کہا غازی میرا سب سے الگ ہے، زہرا نے کہا غازی میرا سب سے الگ ہے، کربل تیری مٹی میں شفا سب سے الگ ہے، اللہ اکبر، یا اللہ، بس اتنا فضائل کافی، پڑھن والے حضرات بھی کافی ہیں، میں ہر وقت تورا نیاز مند، ادو کہتے ہیں کیوں آؤ بکا ہوتا ہے،
بھائی جس کا مرے اس کو پتا ہوتا ہے، میرا ویر جتھاں بھا بل دیئے اوہا جا جل دیئے۔ بزرگ مدا بابا احمد بج بھٹی صاحب فرمین دے انہیں، مومن دے دل چے قبر حسین، تے مومن دے رومن واسطے ہی کو لفظ کافی ہے جو شریفان تے اجڑ گئے۔ اللہ تعالی پرسے قبول فرماوے، مالک تعالی مکان قبول فرماوے، سوائے مظلومیں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ فرمین دے ان شریف ہن تے اجڑ گئن، وستے ان تا جگ تو سونے، اجڑن تا قبرہ نال قبرہ نہیں رلیاں۔ ایک لفظ بیا دیونے ان دین دی خاطر ان کہیں نبی دے پتر نہیں رولے جویں علی دیاں دھیاں رولین۔ مالک واری مکان قبول فرماوے، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ایو کو جاکھنا چاہنا، چھٹ گئن قیداں مل گئن ترائے محمل، میں پڑھ چھوڑے تساں سن چھوڑے۔ ہائے ہائے مومنا دے ترونجا چو ترائے محمل، میرا ویر بچی ترائے محملان دا پور گیا ہا۔ سوال کرو حاجی صاحب پنجھا معمل کیڑے پاسے گیا؟ میں کو عزت رسول دی قسم ہے، کچھ کربلا کھا گئی، کچھ شام کھا گئی۔ مالک تورے پرسے قبول فرماوے، ترائے محمل نال لا کے بھین دی قبر تے آ بیٹھے، رو رو کے آدھا بیٹھے، سکینہ نت پوچھ دیا میں کدیں شام دے قیدی وطن تے بلسن یا کہنا۔ سکینہ اٹھی دیکھ، میرے زیور لہے گئن، میں وطن ولیا وینا۔ وطن دا نام ہے بھائی صدیق، زیوراں دا نام ہے، میری سین دی قبر ہلیے، تے قبر چوں میری سین نے جڑا وین کیتے، مقتول دمشے کد موڑا دا، مقتول دمشق دے موڑا دا، مقتول دمشے کد موڑا دا، اسلام دی سجدہ گائے ہو تیری بھین جو، ہاں او بہوں خوش تھیاں تے کو دیکھ کے ویر ریہا۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ مقتول دمشق کد موڑا دا، او اسلام دی سجدہ گائے وہ تیری بھین جو، ہاں او بہوں خوش تھیاں تے کو دیکھ کے ویر رہائے۔ میری سینہ دے این شام دے خونی ہے وہ شہر دے وچے، میں رہ گئیاں تنہائے، او ونیو یا کی شام مدے حاکم کو میری قبر تشمے۔ اللہ تعالی پر سے قبول فرماوے، میرا ماں بھین دی قبر کو گل لا کے روندا ہی بیٹھے، تے لٹ کر بل دے مال چوں، میرے امام نے بھین دے دور چا کے بھین دی قبر تے رکھے، تے رو کے میرا امام آدھا بیٹھے، تیرے دور میں شمیر تو گھنی آیا۔ اللہ تعالی مکان قبول فرمائے، بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں۔ او تیرے دور میں شمیر تو گھنی آیا، او میرے درداں دی غم خارے ہر دکھے سکھ وچ، او میرے نال رہیے تیرا عابد شکار گزارے۔ میرا امام دے جڑے بچ گئے ہیں او یا بیٹھے، تے تھائے بیٹھن وطن تیارے، میرا امام رو کے آدھے وال کہیں آوڑے، ہو تیری کباری اتے اٹھی مل گنی آخری۔ اللہ تعالی مکان قبول فرماوے، میں بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں۔ وال کہیں آوڑے،
تیری کباری اتے یوٹھی مل گنی آخری وارے جر ویلے میرے امام نے بھین دے دور چاہ کے بھین دی کبر تے رکھیں کباری چو آواز آن دے کیوں دور رکھ دیں ہو میری کباری اتے ہو میں پاون نہیں تو چاہی وے ہو جے مل گئی چولا ہے وہ یسگر دام ہو میری کبار دے بچے دب نہیں لا لا لا